میرے نہایت ہی قابل صد احترام دوستو بزرگو میرے ساتھیو اللہ تبارک و تعالیٰ جل شانہ توڑی زندگیاں آسانیاں پیدا فرمان عمران دے وچ اللہ برکتاں عطا فرمان اور جنی محبت نہ ذوق نہ تسی میرے کو لاندے ہو میرے بزرگاں کو حاضر ہوندے ہو سلام عرض کردے ہو اللہ اسے ہی محبت دا صدقہ اسے ہی عقیدت دے نال جس طرح تسی آندے ہو اللہ تواڈیاں دل دیاں مراداں تے تواڈیاں جڑیاں خواہشات نے نیک اللہ پاک قبول فرما تواڈے ذوق نو اللہ سلامت رکھے تواڈی محبت نو اللہ پاک سلامت رکھے الحمدللہ ثم الحمدللہ اے جمعۃ المبارک بظاہر جڑا انگریزی دا کیلنڈر ہے او دا سال دا آخری جمعہ ہے جڑا انگریزی کیلنڈر ہے نا او دا آخری جمعہ سال دا آخری جمعہ تے اللہ تبارک و تعالیٰ جل شانہ دی بارگاہ جب میں بھی دعا کرنا تسی بھی دعا کرو یا اللہ اس سال دے وچ جڑیاں کوئی غلطیاں کوتاہیاں سستیاں ہوئیاں نے یا اللہ اپنے فضل نہ معاف فرما یا اللہ اس سال پیچھاں جنہیں بھی غلطیاں سستیاں کوتاہیاں یا کمیاں ہوئیاں نے یا لاپرواہیاں ہوئیاں نے یا اللہ اپنے فضل نہ معاف فرما ہر ایک مسلمان نو ہر ایک سنی نو ہر ایک سرکار دے امتی نو معاف فرما اور جو ساڈے کول ہو چکیا وے جو ساڈے کول ہو چکیا وے مولا او دی بھی معافی عطا فرما جڑا ارادہ تن ہویا جڑا قصدن ہویا جڑا نہیں سی ارادہ او بھی ہویا مولا سب دی معافی مانگنے یا اللہ معافی کیونکہ اسی مولا جمعے پڑھے دوستان نے جمعے دی نماز پڑھی جمعے تے حاضر ہوئے بزرگاں دے کول آئے اللہ دے ولیاں دے کول حاضری دتی تے مولا انہاں تے اپنا فضل فرما اپنے ولیاں دا صدقہ معاف فرما ولیاں دا صدقہ معاف فرما یک زمانہ صحبت با اولیاء بہتر از 100 سالہ طاعت دے لیا ہاں جی 100 سال دی عبادت ایک پاسے تے اللہ دے ولیاں دے کول بہنا ایک کڑی ایک پاسے یا اللہ انہاں ولیاں دی لاج رکھ دیاں ہویاں انہاں ولیاں دا صدقہ سانو معاف فرما یا اللہ سانو معاف فرما بلا تمہید میں عرض کرنا چاہنا کہ لفظاں دے وچ بڑی تاثیر ہے میں دعا منگی تسی سارے نے آمین کیا تواڈے دل کھلے تواڈے چہرے کھلے تواڈے چہریاں دے اوتے جناب والا بہت ساری خوشی آئی کہ انہیں ساڈے واسطے دعا کیتی انہیں ساڈے واسطے معافی منگی ممبر رسول تے بیٹھ کے یعنی پتہ چلیا لفظاں دے وچ تاثیر بڑی ہے لفظاں دے وچ